تے طیب بھائی آہدے ہن کہ ہئی رات سدیندی 14ویں دی، آ سگن کرا کے ہٹ ونج۔ ہئی رات سدیندی 14ویں دی، آ سگن کرا کے ہٹ ونج۔ لئی بیٹھاں مہندی تلیاں تے، میرا طیب لوا کے ہٹ ونج۔ تیرے لاگ اچ زندگی دیونی اے، تیرے لاگ اچ زندگی دیونی اے، ایہا آس پجا کے ہٹ ونج۔ کتھے موئی حسرت دی قبر بنائی، اوہا تھار وکھا کے ہٹ ونج۔ طیب بھائی آہدے ہن کہ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں، موئی سر صدقہ جیندے ناں دا۔ کرنل صاحب، مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، کھلوار آہدے نیں 8 مناں نوں، مطلب اے 8 مناں نوں۔ مٹھی اللہ واسطہ نال کڈھدے نیں۔ او آہدا اے میں اتنا اللہ واسطہ کڈھیا کہ او کئی کھلوار ہو گیا اے کہ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا، ورتایاں دکھ نہیں اے دکھ اے، انہاں درد ودھایا اے ہاں دا۔ یار جنہاں کان ٹھریندیاں مرضی آلیو۔ اج طیب دی روح موجود اے۔ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا، ورتایاں دکھ نہیں اے دکھ اے، جو انہاں درد ودھایا اے ہاں دا۔ کلواڑ صاحب، جنہاں کان ٹھریندیاں تتیاں جاہیں پانی جھٹیا طیب چناں دا۔ جنہاں کان ٹھریندیاں تتیاں جاہیں پانی جھٹیا طیب چناں دا۔ جنہاں کان ٹھریندیاں تتیاں جاہیں پانی جھٹیا طیب چناں دا۔ شالا جیون ہن نروار کریندن میرے نال نویکلی چھاں دا۔ مہربانی جناب۔ عمران مانی، ایرڈ یونیورسٹی، شاہد ریاض، انہاں دی فرمائش تے ہک دوہڑا ہے بھائی طیب دا کہ میں تاں جیویں وی لئے پر دے گھلے تحفے، میں تاں جیویں وی لئے پر دے گھلے تحفے، میں جیویں وی لئے پر دے گھلے تحفے، سر لاغرض الار کے سٹے، جیویں کائی بنری وت پیکے گھر اچ سروں دانے وار کے سٹے۔ تے میرے کول تیری ہکو ہک تصویر اے، دس گھل بیمار کے سٹے۔ جداں طیب نوں چن اچ داغ نہیں پجدا، تینوں منہ دے بھار کے سٹے۔ وسیم ہرل تے عرفان ہرل دی فرمائش تے بھائی طیب دا ہک دوہڑا ہے۔ ساری دنیا نوں پتہ ہے کہ او آہدا ہے کہ پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈیاں بنیاں۔ پنج پوریاں تیرے دور دیاں، پنج پوریاں تیرے دور دیاں۔ اعجاز بھائی ویکھنا ہے شعر کہ پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈیاں بنیاں، اوداں شکلاں تیرے بھرم دیاں وت میں دیاں آڈھیاں بنیاں۔ وت شکلاں تیرے بھرم دیاں وت میں دیاں آڈھیاں بنیاں، تیتھوں پھٹ کے طیب نوں رہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ او غرضاں دیاں قبراں بنیاں سہی، پر تیرے دیس توں واڈھیاں بنیاں۔